میر صاحب، جو مرضی ہو جاوے، آپاں کچے تے ڈاکواں دی جماعت کڈھ تے جانی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ، کیوں نہیں جی۔ امیر صاحب، امیر صاحب، مینوں لگدا اوہ کچے تے ڈاکواں دا اڈا آ گیا۔ اوہ مینوں لگدا بندہ کھڑا ہے مدثر جمال تے کالے کپڑیاں۔ کوئی مسئلہ نہیں، پریشان نہیں ہونا۔ بس تسی شفیق، توں ذکر وچ مشغول ہو جا، تسی درود شریف دی تسبیح کرو تے اسی نا انہاں نوں مل کے آنے دوویں جنے۔ آ سامان سنبھال لو، سامان دے دیو آپاں۔ ہاں، لو جی۔ سبحان اللہ۔ اللہ خیر کرے گا جی۔ سبحان اللہ۔ الحمدللہ۔ آ منڈیو، اوئے آہ کی چیزاں آ گئیاں نیں اپنے علاقے چ؟ او کیویں آئے تسی اوئے؟ جناب، دین دے سلسلے وچ آئے ہاں، 2 منٹ مل سکدے نیں؟ او تہانوں ایہہ نہیں پتا تسی کیہڑے علاقے چ آ گئے ہو؟ ایہہ کچے دا علاقہ ہے، کچے دا۔ جی جی، سانوں پتہ ہے کچے دا علاقہ ہے، اسی سپیشل تہاڈے واسطے ہی آئے ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرے بھائیو، ایہہ جیہڑے رستے تے تسی چل رہے جے، ایہہ غلط رستہ ہے۔ تے تسی اللہ اور اس دے رسول دے دسے رستے دے مطابق زندگی گزارو، انشاءاللہ دنیا تے آخرت دوواں وچ فائدہ ہوئے گا۔ اگر ڈاکو بننا ایڈا آسان ہے تے تسی اک دن ڈاکو بن کے 50 لکھ روپیہ لٹ کے سانوں وکھاؤ، اسی تہاڈے رستے تے چل پواں گے۔ ہاں جی بھائیو، کی کہندے جے؟ الحمدللہ، انشاءاللہ تیار ہے میر صاحب، اسی تیار ہیں۔ اسی تہاڈی گل من لینے، لیکن ساڈی وی اک شرط ہے، اوہ تہانوں مننی پئے گی۔ کی شرط ہے تہاڈی؟ تسی نا ساڈی جگہ تے اک دن تبلیغ کرنی تے اک بندے نوں اللہ دے رستے تے لے کے آنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چل ٹھیک ہے، سانوں تہاڈی شرط منظور ہے۔ منڈیو، چھڈ دیو انہاں نوں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ شفیق بھائی، عدیل بھائی، تے سارے سن لو میری گل۔ آپاں نا ہن اک بندے نوں لٹ کے لجانا، جیہڑی آپاں ڈیل کر کے آئے نا، اوہدے مطابق آپاں نوں ہن پیسہ چاہیدا، 50 لکھ روپیہ۔ میر صاحب، آپاں کسے نوں لٹنا ہے، ایویں گناہ ہی کرنا ہے۔ میں تاں آہنا، میرے کول ہیگا 30، 40 لکھ روپیہ اکاؤنٹ وچ، اوہ آپاں ایہہ گڈا تے انہاں نوں دے دینے، انہاں نوں کیہڑا پتہ لگنا؟ نہیں نہیں عدیل بھائی، ایہہ خلاف ورزی ہو جانی۔ اپنی گل جیہڑی انہاں نال ہوئی، اوہ لٹن دی ہوئی، تے آپاں ہن لٹ کے لجانا ہے۔ سارے بھائی تکڑے ہو جاؤ، گڈی آ رہی جے، گڈی آپاں روکنی ہن گڈی۔ آ کڈھ پیسے۔ سر جی، میرے کول پیسے ہیگے نیں، اوہ بچیاں دی ماں بیمار ہے، میں انہاں نوں لین چلیا سی۔ مہربانی تہاڈی، چھڈ دیو سانوں، جان دیو۔ او میر صاحب، لٹ لو۔ نہیں یار، اوہ بچیاں دی نا والدہ بیمار ہے، تے اوہ غریب آدمی۔ تہاڈی مہربانی، مینوں جان دیو۔ جاؤ۔ مہربانی۔ اسی جی تبلیغ کرن آئے آں تہانوں اللہ دی راہ واسطے۔ اے تینوں کنی واری روکیا، تسی مینوں تبلیغ کرن نہیں آنا، تسی فیر آ جاندے نے منہ چک تے۔ چک لو منڈے اینوں۔ یار، اوہدے تے نظر مارو، کوئی آندا پیا، کوئی نہیں، کوئی پھڑیے بندہ اپنا، کوئی بندہ ہی نہیں پھڑیندا پیا۔ امیر صاحب، میں چیک کرنا، ہنے دسنا۔ صاحب، موٹر سائیکل آ رہی چاچا۔ پھڑو، پھڑو، پھڑو۔ غریب آدمی یار، اینوں جان دے، جا، جا۔ اپنے کول نا، ادھر آؤ، گل سنو سارے۔ ہاں جی میر صاحب۔ اپنے کول ایہہ کم نہیں ہونا، اپنے کول کوئی بندہ نہیں لٹیا جانا۔ جیہڑا آندا کوئی غریب ہوندا، کوئی مجبور ہوندا۔ آپاں اس کول آپاں واپس چلنے آں، آپاں ہر جانے آں۔ اگے توں بعد آپاں انہاں دے علاقے وچ تبلیغ کرن نہیں آواں گے، ایہی ہے۔ یا اللہ، ایہہ کم ساڈے کول نہیں ہونا لٹن والا۔ ایہہ سخت دل لوکاں دا کم ہے، اسی نرم دل لوک ہاں۔ یا اللہ، اسی انہاں نال شرط لائی سی کچے دے ڈاکواں نال کہ اسی کوئی نہ کوئی بندہ لٹ کے لیاواں گے۔ یا اللہ، اسی ہن کچے دے علاقے دے وچ تیری تبلیغ کرن تاں آ گئے ہاں۔ یا اللہ، انہاں نوں ہن ہدایت توں دینی ہے، اسی ہار گئے ہاں۔ آمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں بھئی جماعت والیو، آپدا کم کر آئے او کہ کوئی نہیں؟ میرے بھائیو، اسی ہار گئے ہاں شرط، تے اسی اگاں توں بعد تہاڈے علاقے وچ تبلیغ کرن نہیں آواں گے۔ آہ تہاڈے ہتھیار پین، آہ تسی لے لو تے اسی جانے آں، ساڈا سامان سانوں دے دیو۔ تہانوں میں کہیا نہیں سی، ڈاکو بننا آسان نہیں ہے، تبلیغ کرنا آسان ہے۔ اسی بندہ اللہ دی راہ تے لے آندا ہے، تہاڈے کول کوئی بندہ لٹیا نہیں گیا۔ واقعی یار، تسی صحیح کہندے سو۔ سبحان اللہ۔ یار ویکھو، اوہ آپاں نوں اللہ دی راہ تے لیان واسطے اپنی گل من کے اوہ ڈاکو بن گئے نیں۔ کیوں نہ آپاں وی انہاں دی گل من کے تے اللہ دے رستے تے چل پئیے۔ امیر صاحب، امیر صاحب، گل سنیو جی۔ امیر صاحب، اسی تہاڈے نال ایہہ گل کرنی سی کہ تسیں ساڈی گل من کے تسیں ڈاکو بن گئے او تے اسیں تہاڈی گل من کے اللہ دی راہ تے چلے گئے آں، لیکن ساڈے کول کوئی بندہ اللہ دی راہ تے نہیں آیا گیا، اسیں بندہ چک کے لے آندا اے۔ اسیں اس گل تے بہت شرمندہ آں تے اسیں تہاڈے نال 3 دناں واسطے نہیں، 4 مہینیاں واسطے تہاڈے نال اللہ دی راہ تے جان واسطے تیار آں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ۔ یا اللہ، ایہہ کچے دے علاقے وچ آنا تے ایہناں نوں دعوت تے تبلیغ دینا ساڈا کم سی، تے ایہناں نوں ہدایت تے سدھے رستے تے چلانا یا اللہ تیرا کم سی، تے توں ایہناں نوں سدھے رستے تے چلا دتا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ پکڑو نا عثمان۔ سبحان اللہ۔ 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 سبحان اللہ۔